ہو او مرشد دا درخانہ کعبہ تے حج ضروری کریے او تقوی رکھ محبوباں والا تے چل دوارا ملیے مرشد دا او در چھڈی نہیں ہو جاویں گا روگی جیڑی بکری اجڑوں نکھڑی او بگیاڑا جوگی جیڑی بکری اجڑوں نکھڑی تے او بگیاڑا جوگی تے پیر میرا جے او دمڑیاں والا پیر شاہ کلندر ہر مشکل وچ مدد کریں دا او دوئی جہانی اندر تے مرد ملے درد نہ چھوڑے اوگن دے گن کردا او کامل لوک محمد بخشا تے لال بنان پتھر دا جیلم کا تو او پربت پاسے میر پورے تھی دکھن او کھڑی ملک وچ لوڑن جیڑے طلب بندے دی رکھن او مان نہ کریے روپ گدے دا تے وارث کون حسن دا تے صدا نہ رہسن او شاخاں ہریاں تے صدا نہ پھل چملدا یار کرے یار کرے جد اپنا تینوں او چھٹ سڑ ہو رشنائیاں تے ماں پیو سجن یاد نہ رسی ہرس نہ پیڑا پائیاں دل بر مینوں منہ نہ لاؤندا دل بر مینوں او منہ نہ لاندا عشق پسند نہ کردا
خو پئی سب کیتی کتری تے سکا بنیا زر دا او میں نیوا او میرا مرشد اچا اچے آدھے سنگ لائی تے صدقے جوان میں انہاں اچیاں تو او جنہ نیویاں نال نبھائی